صحابہ دا انکار، قرآن دا انکار، صحابہ دا انکار، رسول اللہ دی ذات دا بات دا انکار، صحابہ دا انکار، اسلام دا انکار. جیڑا بندہ صحابی تے انگلی اٹھاندا ہے نا او پرلے درجے دا زندیق ہے. اور انہوں زندیق میں نہیں کہندا، انہوں زندیق حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے پوتے نے آکھیا. محرم دے اندر بالخصوص میں یوٹیوب تے ایک بڑا مخصوص جہا گروہ ہے فتنہ پرور ساڑھے ملک دے اندر، انہاں دے جڑے نمائندہ قسم دے خطیب نے، میں انہاں دے کلپ سندا رہنا، انہاں دے اعتراضات سندا رہنا تاکہ کسے تحریری شکل اندر دا جواب پیش ہو جائے. واللہ العظیم سینہ جلدہ ہے کہ یار ایک ایسی بدبختی ہے. ہم ساڈا سٹیج ہے نا، حضرت سبتین شاہ صاحب تشریف لے آن گے، قاری بنیامین صاحب تشریف لے آن گے، یاسین بلوچ صاحب تشریف لے آن گے، یا اس تو علاوہ قاری اکبر اسد صاحب حافظہ اللہ، نواز چیمہ صاحب حافظہ اللہ، حضرت ربانی حافظہ اللہ، قاری خالد مجاہد صاحب حافظہ اللہ. ہے تو آڑے سامنے کدی شان قرآن بیان کر دینے، توجہ مہربان، کدی شان قرآن بیان کر دینے، کدی شان مصطفیٰ بیان کر دینے، کدی اخلاقیات بیان کر دینے، کدی صلہ رحمی بیان کر دینے، کدی تو آڑے سامنے معیشت، معاشرت، تجارت، یعنی اسلام دے مختلف پہلو، مدلل عقائد تو آڑے سامنے بیان کر دینے. اور جس مخصوص فتنہ پرور گروہ وال میں اشارہ کیتا ہے، میں انہاں دے درجنوں کلپ سنے نے اس محرم اندر بھی. واللہ العظیم نہ مینوں کوئی توحید نہ کوئی موضوع نظر آیا، نہ شان رسالت نظر آیا. بدبختی دیکھ لو، رب نے انہاں دی زندگی نو، انہاں دیاں مجلساں نو جہنم جان تو پہلے ہی جہنم بنا دیتا ہے. پورے مہینے دے سینکڑوں پروگرام اکٹھے کر لو، یہ حضرت ابو بکر دی صداقت سے شک ہو رہا ہے، یہ حضرت عمر دی عدالت سے شک ہو رہا ہے، یہ حضرت عثمان دی سخاوت سے شک ہو رہا ہے، یا ماں عائشہ دے حیا سے شک ہو رہا ہے. اوہ بدبختو اے بھی کوئی موضوع ہے، اوہ بدبختو اے بھی کوئی دین دی خدمت ہے، اے بھی کوئی اسلام ہے. اللہ پاک دا شکر ادا کرو، اللہ پاک نے توانو مسلک حق عطا فرمایا ہے تے اللہ پاک نے توانو علماء حق عطا فرمایا ہے. خاموشی دے نال پروگرام سنو. میں اکثر پروگرام اندر بات آنا، نعرے تسی 5 نہیں پاویں 10 مار لو، کدی نعرے نہ پروگرام نہیں کامیاب ہویا. سبحان اللہ، پاویں ایڈوانس کہہ لو تے پاویں ادھار کہہ لو. اے پروگرام دا حسن ہے، اے پروگرام دی خوبصورتی ہے، لیکن ایک کامیابی نہیں. تو میں انشاءاللہ الرحمن چند ضروری باتاں تواڈے پیشے خدمت کرنیاں چاہنا تے اے ہی مینوں ماحول چاہیدا جڑا تسی بنایا. میرے ال ویکھو، انشاءاللہ میں ضروری باتاں کراں، انہاں نوں ذہن اندر بٹھاؤ تے ذرا نہ اپنی بیداری دا ثبوت دیو. چونکہ روشنی میرے والے تسی مینوں بہت تھوڑے نظر آ رہے ہو تے ہن میں تہاڈی آمین تو انشاءاللہ پہچان لینا ہے کنے کے بندے بیٹھے ہو. اللہ سونے جتھوں آئے نے، جننے آئے نے، اللہ انہاں نوں اپنی رحمت دے نال بیت اللہ دے حج نصیب فرما. بندے بہتے لگ دے ہو تے ٹھلے ٹھلے بول دے ہو، اللہ انہاں نوں عمر نصیب فرما. میں اپنے علماء کرام دے بھی خطابات سندا رہا بیرون ملک. میں جننے اپنے علماء دے خطابات سنے نے شان صحابہ دے موضوع تھے. توجہ رکھنا، مینوں نہ ایک گل ہی سمجھ آئی ہے، صحابہ دا انکار ایک قرآن دا انکار ہے، صحابہ دا انکار اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رسالت دا انکار ہے، صحابہ دا انکار اے دین اسلام دا انکار ہے. جڑا رسول اللہ دے صحابہ دے وجود نو نہیں مندا، جڑے ساتھی کالجز اندر، یونیورسٹیز اندر کسے ڈیرے تے کسے ادارے تے بیٹھ کے کسے نال بالخصوص گل بات کرن دا شوق رکھ دے نے، بڑی معذرت دے نال جنوں تھوڑی جی توجہ چاہیے. صحابہ دے وجود دا انکار، صحابہ دے شان دا انکار اور صحابہ دے جنتی ہون دا انکار، اے اسلام دا انکار ہے، قرآن دا انکار ہے اور نبی پاک علیہ السلام دا انکار ہے. کیوں؟ صحابہ نو صحابہ یا قرآن نے بنایا ہے، یا صاحب قرآن نے بنایا ہے، یا دین اسلام نے بنایا ہے. ذرا سارے بولے آج ہانا جو میں جواب دیندے رہے ہو. صحابہ کرام آپ صحابہ بنے، ہوڑی بول دے ہو، آپ صحابہ بنے. صحابہ نو صحابہ یا قرآن نے بنایا، یا رسول پاک علیہ السلام نے بنایا، یا دین اسلام نے بنایا. جیڑا بندہ صحابہ دے وجود دا انکار کرے، شان دا انکار کرے، جنتی ہون دا انکار کرے، او دے پلے نہ اللہ، نہ او دے پلے قرآن نے، نہ او دے پلے رسول اللہ نے. کائنات دا بدبخت ترین آدمی ہے اور کائنات دا زندیق ترین آدمی ہے. نہ ایمان او دے اندر ہے، نہ اسلام او دے اندر ہے. کیوں؟ توجہ فرمانا. میں ترجمہ کلاس بھی پڑھانا،
پہلے سپارے تو لے کے 30 سپارے تک، بلکہ تسی علماء کرام کو بھی پوچھ لو، مینوں قرآن کی سمجھ آیا؟ مینوں قرآن آئی سمجھ آیا ہے کہ صحابہ دے چلن دا ذکر قرآن اندر، مل کے بولو صحابہ دے چلن دا ذکر۔ اچھا جڑا تہاڈے چوں منکر آ او نہ بولے، گونگا نہ بولے تے منکر نہ بولے، تے جڑا مندا ہے نا کہ ذکر قرآن اندر ہے، اپنے پروگراماں نوں نا ذرا ترجمہ کلاس بناؤ، درس نظامی دی کلاس بناؤ، یہ سٹیج تھوڑا جا سنجیدہ کرو تاں جا کے مسائل حل ہونے جے۔ صحابہ دے چلن دا ذکر، صحابہ دے بیٹھن دا ذکر، سارے بولو صحابہ دے جہاد دا ذکر، صحابہ دی مسکراہٹ دا ذکر، آئے ہائے ہائے، صحابہ دے مقدس آنسواں دا ذکر، صحابہ دی تہجد دا ذکر۔ میں تے حیران ہو گیا، اللہ پاک تسی نبی پاک دے صحابہ نا اینا پیار کر دیو، مدینہ شہر ہے، چھوٹا جیا کوٹھ ہے، توجہ کیمرہ بھی کوئی فٹ نہیں تے لائٹ بھی کوئی نہیں چل رہی۔ نبی علیہ السلام دے نا کول ایک پرونا آیا تے نبی علیہ السلام نے اپنے 9 حجریاں چ پیغام کر لیا بھئی کھان پین کچھ ہے تے لے آؤ۔ نبی پاک دے 9 حجرے نے، 9 ازواج مطہرات نے، تے کسے ایک گھروں بھی مہمان دا کھانا آیا؟ ایتھے روک کے گل کرا دوستو، غریب ہونا عیب نہیں جے، حرام خور ہونا عیب جے۔ 9 نبی پاک دے گھر نے، حجرے نے، ایک مہمان دا کھانا نہیں، ایک وقت دا 8,000 تنخواہ لیندے ہو کوئی ہے بڑی گل نہیں، 10,000 لیندے ہو کوئی ہے بڑی گل نہیں، 15,000 لیندے ہو کدی مقروض ہو جاندے ہو کوئی ہے بڑی گل نہیں۔ حرام خور ہونا عیب جے، چندہ خور ہونا عیب جے، رشوت خور ہونا عیب جے، ٹھگی دا مال تھیاں مینوں تسی پوچھو نا مولانا اینیاں کتاباں لکھ چھڑیاں جے، اینے بیانات کر دے ہو، میرے نزدیک میرے مطالعے دا نچوڑ ہے جے کائنات دا سب نالوں گندا تے بدبخت انسان ہو جے جڑا اپنے گھر والیاں نوں تے اپنیاں بچیاں نوں حرام کھلا رہا۔ میرا ایمان ہے اللہ تو اڈی آمین انشاءاللہ رد نہیں کرے گا، دلوں کے ذرا آمین کہہ دو، یا اللہ جڑے روزگار لو پریشان نے اللہ عزت دا روزگار نصیب فرما۔ اوہ یا نہ پروگراماں جو دعا نو بڑی اہمیت دیا کرو، اللہ دی قسمیں موبائل چھڈو، دائیں بائیں دیکھنا چھڈو، رحمتاں اتر رہیاں نے، فرشتیاں دا پڑوس ہے، لمحہ لمحہ قبولیت ہے، اے روز روز کانفرنساں نہیں منعقد ہوندیاں، نامہ اعمال تو وہ توجہ دے نال رب رسول دیاں باتاں تے غور کرو اور دلوں کے دعا کرو، جنہیں مقروض آئے نے اللہ انہاں دے قرضے ادا فرما دے، تے یا اللہ ساری زندگی کسے انسان دا محتاج نہ کریں، اللہ تیریاں رحمتاں بڑیاں وسیع نے، اللہ سانو اپنیاں رحمتاں دے نال مالا مال فرما دے۔ ایک صحابی آئے لگے اللہ دے نبی علیہ السلام میں انہاں نوں کھانا کھلا دینا، شام دا کھانا میں کھلا دینا، وہ اپنے گھر لے گئے، ہن چھوٹا جہا کوٹھا ہے، مہمان بیٹھا ہے، گھر دی نوں آکھیا بھئی کو کھانا وغیرہ ہے، وہ کہنے لگی کہ بچیاں واسطے تھوڑا جہا کوئی دال پانی ہے۔ نبی پاک دے صحابی کہنے لگے وہ جڑا کھانا بچیاں دا ہے نا وہ نبی پاک دے مہمان نو پیش کر دیو، اسی رات بھکھے ہی گزار لواں گے۔ تو اڑنے ایک میں بزرگوں گل کراں، مہمان نوازی شوق نہ کریا کرو، اے پنجابی دا لفظ ہے کوئی نہیں میں بول دینا، کئیاں لوگاں مہمان نوازی بھی کرنی ہوندی ہے تے کھڑوساں بھی چھڈنیاں ہوندیاں، منافقت بھی کرنی ہوندی ہے، کھوانا بھی ہوندا ہے تے بڑ بڑ بھی کرنا ہوندا ہے۔ اس گھر چ خیر نہیں جے جس گھر چ مہمان نو کھلا کے تواڈے سینے ٹھنڈ نہیں پیندی، نمک دے اگے رکھ دے، دل دی خوشی نہ رکھیا کر، کوڑے دل نہ سونا بھی انہوں پیش کریں تے کوڈی مول نہیں، او دے جان تو بعد جے پیچھے غیبتہ کریں تے کوڈی مول نہیں۔ کہنے لگے اسی رات بھکھیاں گزار دیاں گے، مہمان نبی پاک دا وہ نہیں بھکھا رہنا چاہیے۔ میں نے ایک حدیث یاد آئی ہے، تسی کل نوں بھیڑاں دے رشتے کرنے نے، بچیاں دے رشتے کرنے نے، اس حدیث نو معیار بنا کے اپنے بچیاں تے بچیاں دے رشتے کرو۔ نبی علیہ السلام نے فرمایا لا خیر من لا یضیف، اس بندے اندر خیر نہیں ہو سکتی جڑا بندہ مہمان نواز نہ ہو، وہ بندہ خیر تو خالی اور برکت تو خالی، طمانینت تو خالی۔ خیر بچیاں دا کھانا مہمان اگے آ گیا، ہن کھانا بڑا تھوڑا ہے، جیسے آبی بھی نال کھان تے مہمان سراب نہیں ہوندا، دیوا بجھ گیا۔ جیڑی گل میں کر رہا سا کہ صحابہ دے چلن دا ذکر قرآن اندر، بیٹھن دا ذکر قرآن اندر، مسکراہٹ دا ذکر قرآن اندر، مقدس آنسواں دا ذکر قرآن اندر، مہمان نوازی ویکھ لو، چھوٹا جہا حجرا ہے، لائٹ کوئی نہیں، جڑا کوئی دیا جل رہا سی وہ بھی بجھ گیا، پر اللہ میں قربان جاواں
تو نبی دیاں یاراں تے محبت دے کیمرے اینے فٹ کیتے نے صبح دا سورج بعد چو چڑھیا ہے نبی دے صحابی دی مہمان نوازی نو قرآن بنا کے میرے اللہ نے پیغمبر دے سینے تے نازل فرما دیتا ہے بھائی جان کوئی فلسفہ نہیں ادھر ویکھو کوئی فلسفہ نہیں کوئی منطق نہیں کوئی چونکے چناچے نہیں موٹی جی گل ذہن چ رکھ لو پرلے درجے دا زندگی اچھا میں نے ایک بندہ پتا کی آندا ہے آندا جی صحابہ پھر گئے نبی پاک تو بعد پھر گئے میں کہ یار میری عقل نہیں مانتی آندا جی کیوں میں کہ میں اپنے کئی بزرگاں نو ویکھیا ہے جنہاں نے مولانا عبد القادر روپڑی دے بیانات سنے نے جنہاں نے حبیب الرحمن یزدانی رحمہ اللہ کو قرآن سنے ہیں جنہاں نے شیخ القرآن محمد حسین شیخ پوری رحمہ اللہ کو قرآن سنے ہیں میں ویکھیا او بابے وڈیری عمر اندر بیمار ہو گئے نے جنہاں نے شیخ القرآن کو قرآن سنے ہیں آج تک انہاں دی کدی فجر دی نماز نہیں چھٹی تے جنہاں نے 23 سال صاحب قرآن کو قرآن سنے ہیں بدبختہ گل کر لگا سوچیا کرو ساڈے کو بزرگ یہ نہیں سنبھالے جاندے اللہ دی قسم جنہاں نے ساڈے بزرگوں کو قرآن سنیا ہے اے جی نہیں جی رب نے نہیں بخشنا میں کہا کیوں نہیں بخشنا میں کہا گل دس توجہ رکھے آندا جی پوچھو میں کہا تو یہ دس کہ تینوں رب بخش دے گا تو جو صحابہ دے بارے آنا ہے علیہ باللہ کہ رب نے نہیں بخشنے تینوں رب بخش دے گا چپ میں کہا چپ کیوں ہے جواب دے سوچ کے مینوں آندا ہے ہاں اللہ بڑا غفور رحیم ہے مینوں بخش ہی دے گا میں کہا بدبختہ تینوں ستنجے دا طریقہ نہیں آندا تے اپنے بارے تو توقع رکھنا ہے کہ رب تینوں بخش ہی دے گا تے جس میرے ابو بکر تو اسلام شروع ہویا جس میرے ابو بکر تو اسلام شروع ہویا جڑا صحابہ دی جماعت دا امام ہے او دے بارے تیرا کی نظریہ ہے تیرا کی موقف ہے حضرات ذی وقار دعا کرو درد دل نہ آئی دے بڑی دل نشین خوبصورت پروگرام دا آغاز ہو چکے ہیں اللہ حب صحابہ اہل بیت تے زندہ رکھ کے ایدے تے موت دے کے اللہ سانو جنت اندر صحابہ تے اہل بیت دا ساتھ نصیب فرما